من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء حكيما دھیاں دیوے پت دیوے رب دی رضوان دھیاں دیوے پت دیوے رب دی رضوان کسے نو کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا دیا پت لوگو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے بڑا پاپ شعیب تے پت کوئی نہ بڑا پاپ شعیب تے پت کوئی نہ پیا بیٹیاں بکریاں چار دیا بھلا شعیب
لذتاں چکھے اس موج بہار دیاں انہوں کون پوچھتا ہے تو یہ کی کرنا ہے احتشامہ میں پروردگار دیاں تمام قسم دی حمد و ثنا اور کبریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے تھوڑی کی آواز کھول دیں اور انگن بے شمار لا تعداد درود و سلام سرور کائنات ہادی سبل ختم الرسل سید المرسلین خاتم النبیین آمنہ دے لال فاطمہ دے باپ میرے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات پر میرے بھائیوں میرے بزرگوں میرے دوستوں پردہ دار معززات میری ماں اور میری بہنوں میں اللہ تبارک و تعالیٰ کو دعا کو کہ اللہ رب رحمان میں نو صحیح قرآن و حدیث بیان کرنے دی توفیق عطا فرمائے اور اساتذہ حضرات کو سنا کے سمجھ کے اس دیوتے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے میرے بھائیوں بزرگوں دوستوں قرآن پاک دی جیڑی آیت مبارکہ تلاوت فرمائی اللہ ذوالجلال نے قرآن پاک دی اس آیت مبارکہ کے اندر اعلان فرمایا اللہ ذوالجلال فرما رہا ہے للہ ملک السماوات والارض جو کچھ زمین و آسمان دے اندر ہے سارے دی بادشاہی میں رب ذوالجلال دی ہے للہ اللہ واسطے ہے ملک السماوات سارے اختیار رب ذوالجلال کو لے میرے تو اڈے کوئی اختیار نہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اللہ جو چاہے پیدا کرے جو چاہے نہ پیدا کرے انہوں پوچھن والا کوئی نہیں یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا تے اللہ جنوں چاہے ساریاں بیٹیاں دے دے لے انہوں پوچھن والا کوئی نہیں میرا موضوع میں رکھے اسی آپ دے میرے والد محترم دعوت دے چلے گئے نمازی بنو اور نماز کی دعوت ہو لیکن ایک چند دن واقعہ پیش آیا نو مولود بچی 7 دن دی بچی اور اس دے باپ نے اپنی والدہ دا دودھ پی رہی ہے وہ دی گود چوں کھو کے تے انہوں تھلے سٹی ہے اور انہوں 5 فیر مارے 7 دن دی بچی تے 5 نے فیر مار کے تے انہوں ملیا میٹ کر دیتا ہے تو میرے بھائیو اے دکھ اے درد لے کے آئے ہو تاکہ سانو یہ سمجھ آ جائے کفار مکہ جنہ نے کلمہ نہیں سی پڑھیا وہ لوگ کلمہ پڑھن تو پہلے بچیاں نو زندہ درگوز کریا کر دے بچیاں نو کھوئاں دے اندر سٹ دیا کر دے اور انہاں نو دفن زندہ ہی دفن کر دیا کر دے لیکن آج دا نام نہاد مسلمان کلمہ پڑھنے والا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ کے ایک کام کرے کفار مکہ والے کردار ادا کرے تو میرے بھائیو ایک کفر والے کام اسی کر رہے ہاں ایک بچیاں دینا رب ذوالجلال دی طاقت ہے بچے دینا رب ذوالجلال دیا طاقتاں نے او دے علاوہ نہ کوئی بچہ دے سکتے ہیں نہ کوئی بچی اے بیبیاں نے کوئی ڈیپو نہیں لگایا ہے کہ اے آندیاں نال بیٹے جنم دیں دیا رہن اور میرے ویر میرے بھائی ساٹھے اندر کمیاں کوتاہیاں ہیں اسی کدے بھی اپنے رب کے سجدہ لے ہو کے نہیں منگیا اللہ سانو نیک بیٹا دے دے اللہ سانو
80 साल दे पापे हो गए ने ते रब अगे दुआ करने ने रब्बा चिट्टी दाढ़ी हो गई है ते बुजुर्ग हो चले आवा ते फरमा रहे ने रब्बी हबली मिनस सालिहीन अल्लाह मैनू नेक बेटा दे दे अल्लाह साले बेटा अता कर दे ते असीं कदे भी रब दे अगे आके सजदा रेज़ नहीं होए तो मेरे भाइयों किसे मेरी मां बहन ने ये नहीं देखा कि मैं बच्चा जन्म देना है या बच्ची जन्म देनी है ऐ जालिम ने जिहड़ा जुल्म कीता है इनू पूछया जाए एक दे अंदरों पैदा होया है इनू ते बेटा चाहिदा सी पहली बच्ची होई ते कहंदा मैनू ते बेटा चाहिदा सी बेटी क्यों इस वास्ते मैं बेटी नू कत्ल कर रहा नाउज़ु बिल्लाह अस्तगफिरुल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह इस जालिम नू सवाल कीते जाने बंदे तू किथों पैदा होया है ये भी ते किसे दी बेटी सी जिहदे अंदरों तू जन्म लिया है तो मेरे दोस्तों बंदा औरत तो बगैर नकारा है औरत बंदे तो बगैर नकारा है दोवें मिलनगे निजाम चलेगा ते इस बच्चे ने बच्चे नु मारे है ते कल आज के पता नहीं कल ओदी वालदा भी इंतकाल कर गई है इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन और नहीं मौत किसे नू छोड़ दी जाए और चुन चुन कलियां तोड़ दी जाए रख याद कब्र दिया कंधां नू भुल न जावी कफन दे बंदां नू ओ छड्ड जाना इन्ना ज़नफ़र ज़ंदान को ला इलाहा इल्लल्लाह तो मेरे दोस्तों ये जालिम ने बयान दे रहा है ते दिया देन वाला रब्बे जुल जलाल बेटियां देन वाला रब्बे जुल जलाल दी ज़ात है तो अल्लाह जुल जलाल ने कुरान पाक के अंदर ऐलान फरमाया अल्लाह जुल जलाल फरमा रहे हैं लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ ओ दुनिया जहान दे लोगों सारे इख्तियार मेरे कौन ने सारी बादशाहियां मेरे कौन ने यखलुकु मा यशा जो चाहा मैं पैदा कर दिया मेरे अलावा कोई पैदा करने वाला कोई नहीं है यहबु लिमन यशाउ इन्हा ते जिन्नू चाहा मैं निरियां बेटियां दिती जावा हजरत शुएब अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह जुल जलाल ने इस पैगंबर नू भी निरियां बेटियां अता कीतियां ने एक दिन दा ये भी वाकया आया है ए बेटियां शुएब अलैहिस्सलातु वस्सलाम दियां बकरियां चरांदियां कुएं ते पहुंचियां ने कुएं ते जाके बकरियां नू पानी पिलाना चाहदियां ने इधरों चलदे एक वीर मुसाफिर आया ओदा नाम है मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने ते एक साइड ते खड़े ने ते वेखी जा रहे ने लोग आई जा रहे ने अपने पेड़ बकरियां नू पानी पिला के जाई जा रहे ने आखिर ते जेड़ा बर्तन अंदर पानी बचदा है ओनू जाया कर देंदे ने पर ए बेटियां जेड़ियां ने दो बेटियां एक साइड ते खड़ियां इंतजार ही करी जा रही ने सबर ही करी जा रही ने खड़ियां ने ए सारे काफले वाले अड़े वाली बकरियां दे छेड़ू चले गए ए बच्चियां आगे बढ़ियां ने ते वेखिया पानी कोई नहीं है पर ए जेड़े जालिम जांदे ने कुएं दे उत्ते टक्कन दे के जांदे ने ताकि ए बच्चियां ना जड़ियां ने अपने वेर दे वड़नो अपनियां बकरियां नू पानी ना पिला लेवन ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम अगे बढ़े ते कहन लगी ओ मेरियां बहनां ए की मामला है मैं वेख रिया बड़ी देर तो तुसी खड़िया जाओ पर तुसां अपनी बकरियां नू पानी नहीं जो पिलाउंदियां ते हज़रत शुएब अलैहिस्सलातु वस्सलाम दियां दो बेटियां बोलदियां ने ए वीर मुसाफिर ए जेड़े ने लोग साडे दुश्मन ने साडे बाप दे दुश्मन ने दुश्मनी दी वजह की है कि
ساڈا پاپ کہندا لا الہ الا اللہ، اس وجہ تو ساڈے نال دشمنیاں میں ساڈا باپ ایک ربوبیت اعلان کرتا ہے، وحدانیت اعلان کرتا ہے، اللہ ذوالجلال دی وحدانیت خدائی دا اعلان کرتا ہے، تے رب دا قرآن میں اعلان کر رہے ہیں للہ ملک السماوات والارض، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ اسلام دیا بیٹیاں بھی کئی جا رہی ہیں، اے ویر مسافر، اے لوگ ساڈے دشمن اس واسطے نے کہ اسی ایک رب نو پکارنے ایک رب دی وحدانیت مننے انہوں اپنا داتا تے اپنا رازق تے مالک سمجھنے اولاداں دین والا بھی اللہ ہے، بیٹیاں دین والا بھی اللہ ہے، بیٹے دین والا بھی اللہ ہے، تے کچھ بھی نہ دیوے تے ہوندے اختیار میں وہ بھی رب ذوالجلال ہے۔ لیلا ککڑ دے دے پتر کسے دے اختیار نہیں جائے، تو اس ظالم نے ظلم کیتا ہے، اپنی بیٹی نو قتل کیتا ہے، اے بچی شہید ہو گئی، ماں بھی اس صدمے دے اندر اللہ دے حاضر ہو گئی ہے۔ تو میرے دوستو رب ذوالجلال نے اعلان فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا۔ تو میرے دوستو پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنی دو بیٹیاں دی کفالت کرتا ہے، مسند احمد دے اندر آیا ہے، جڑا بندہ اپنی تین بیٹیاں دی کفالت کرتا ہے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ دو بیٹیاں یا تین بیٹیاں دی کفالت کرتا ہے، انہاں دے پیدا ہون دے متھے وٹ نہیں پاؤندا، انہاں دی تربیت بھی چنگی کردا ہے، انہاں دی دیکھ بھال بھی کردا ہے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے بندہ قیامت والے دن جنت اندر ہوئے گا تے میرے نال ہوئے گا، ایک میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیا دو نال میرے ویرے تھی بس نہیں، میرے پیارے پیغمبر میرے توڑے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جنہ دا بیٹیاں دا باپ اللہ دنیا تو چلا جائے، اے روانہ ہو جائے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وہ اپنی دو بہنوں دی کفالت چنگی کرتا ہے، اے بچیاں یتیم ہو جاندیاں نے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے اپنی بہنوں دی تربیت چنگی کرتا ہے، کفالت چنگی کرتا ہے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے بندہ قیامت والے دن جنت اندر میرے نال انج ہوئے گا جویں ایک ہاتھ دیا دو نال پہنا دی تربیت چنگی کرو، پہنا دا حق نہ کھاؤ، اور میرے ویرو بیٹیاں دا حق نہ کھاؤ، جنہیں بیٹیاں دی تربیت چنگی کرتے ہیں، بیٹیاں نو اپنا حق پورا دیندے ہیں، پہنا دا حق پورا دیندے ہیں۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے قیامت والے دن انج میرے نال ہوئے جب ایک ہاتھ دیا دو نال، اور میرے دوستو اللہ ذوالجلال فرما رہا ہے یہب لمن یشاء اناثا، جنہوں میں چاہاں تو بیٹیاں دے دیوا۔ ایک دن پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی ام المومنین میری تواڈی
بیٹھیاں سن تے آ کے کہندیاں نے امی عائشہ کچھ کھان نو ہے تے دے دے کچھ کھان نو ہے تے دے دے تے امی عائشہ کہندیاں نے بیان کردیاں نے میں گھر دے اندر تلاش کیتا پر کھان پین نو کچھ نہیں ملیا تے مینوں 3 کھجوراں ملیاں نے میں اس بیوہ نو دے دتیاں نے تے بیوہ کہندی ہے میں بیوہ میریاں بچیاں یتیم نے تے بھوک لگی ہے بھوک نال نے ڈالا امی عائشہ کچھ کھان نو دے دیو کچھ کھان نو دے دیو تو پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی ام المومنین حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتیاں نے اے میں 3 کھجوریں اس بیوہ نو دے دتیاں نے 3 کھجورہ دتیاں نے اس ماں نے ایک کھجور اپنی بچیاں نو دے دتی ہے اے بچیاں نو گٹھلی کٹ کے دتی ہے اے بچیاں نے دوویں اپنی ایک حصے دی ایک کھجور کھا لئی ہے ایک کھجور دے ہاتھ دے اندر بچی ہے اے بچیاں نے جلدی نال کھا کے تے کہندیاں نے امی بھوک لگی ہے کھجور دے دیو اس ماں نے کھجور نو ادو اد کیتا ہے گٹھلی باہر کڈی ہے ادھی ایک بچی نو دے دتی ہے ادھی ایک بچی نو دے دتی ہے اے دوواں بچیاں نو کھلا دتیاں نے پر ماں نے صبر کیتا ہے تو میرے دوستو اللہ ذوالجلال فرما رہے ہیں وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا رب دا قرآن اعلان کر رہے ہیں انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا اللہ ذوالجلال فرما رہے ہیں جڑے بندے یتیماں دا خیال کرتے ہیں یتیماں نال پیار کرتے ہیں اللہ ذوالجلال فرما رہے ہیں انما نطعمكم لوجه الله تے یتیماں تے غریباں مساکین نو کھانا کھلانے میں انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا اور رب دا شکر ادا کرتے ہیں تو اللہ ذوالجلال فرما رہے ہیں وَجَزَاكُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا اینا نو صدمے آ جان پریشانی آ جان دکھ آ جان مصیبت آ جان اینا دے صبر کرن دے میں انہاں نو جنت عطا کرانگا جنت عطا کر دے گا تو میرے دوستو پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی حضرت عائشہ ام المومنین بیان کر دیا نے انہاں نو کھجوراں کھلا دتیاں نے شام نو ٹائم ہویا آقا علیہ السلام آئے نے اے سارا ماجرا میں انہاں نو سنایا تو پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے بی بی جنتی ہے قیامت والے دن جہنم دے درمیان اے بی بی بچیاں آڑ بن جان گیا اپنے ماپیاں دیا سفارش کرن گیا اور سفارش کر کے رب دے ہاں جھگڑا کر کے بچیاں اپنی ماں باپ نو جنت لے جان گیا جنت دا داخلہ بن جائے گا تے اہل دل نے ترجمہ کیتا ہے تو بیٹیاں بالیا جن انہوں پاک نبی فرما گیا تو بیٹیاں بالیا جن انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دو ہویا ساتھ نصیب نبی
جن انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی کتے مالو گو بیٹی بہن بیوی کتے مالو گو ہندی اپنی اپنی تھانو گو بیٹی بہن بیوی کتے مالو گو ہندی اپنی اپنی تھانو گو سونا رحمت چڑیاں لا گیا بن دی جنت دی چھالو گو بن دی جنت دی چھالو گو سونا رحمت چڑیاں لا گیا تو بیٹیاں پالیا جن تو بیٹیاں پالیا جن انہوں پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریام پھول لوگو بیٹی خوشبو پریام پھول لوگو وکے نام بازار مل لوگو بیٹی خوشبو پریام پھول لوگو جڑی وکے نام بازار مل لوگو ہیرا موتی ہے انمول لوگو ان پاک نبی رتبے عطا گیا تو بیٹیاں پالیا جن تو بیٹیاں پالیا جن ان پاک نبی فرما گیا اور میرے دوستو پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے رب دا قرآن اعلان کر رب دا قرآن نازل ہویا رب دا قرآن اعلان کر رہا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اور میرے دوستو ایک دن دا ایویں دا بھی ویلا ہے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک آن والا آیا ہے ایک آیا تے آکے کہندا اللہ دے نبی جی میں تواڈے ہاتھ بیعت کر کے مسلمان ہونا چاہنا ہوں اللہ دے نبی جی میں کلمہ پڑھنا چاہنا ہوں تو پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پڑھنا کلمہ پڑھنا ہاتھ بیعت کر لے کہنے لگے اللہ دے نبی جی میرے نال ایک وعدہ کرو میں ایک وعدہ لینا چاہنا میں ہاتھ بیعت کر کے کلمہ پڑھ کے مدار اسلام اندر داخل ہو جاواں گا اے اللہ دے نبی جی اللہ میرے گناہ معاف کر دے گا پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دے بندے گناہ کیڑا کیتا ہی کہنے لگے اللہ دے رسول غلطیاں بڑیاں ہوئیاں گناہ بڑے ہوئے بڑیاں عیاشیاں کیتیاں میں پر ایک ایسا میں گناہ کیتا ہے جڑا مینوں نہ دن چین لین دیندا ہے نہ رات نو چین لین دیندا ہے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھے اللہ دے بندے آن والے دس کیڑا گناہ کیتا ہے تے کہندا اللہ دے نبی جی میں میرا نکاح ہویا میری شادی ہوئی ہے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو کہنے ہیں تے اللہ نے میرے گھر رحمت کر دیتی ہے میری بیوی امید نال ہو گئی ہے تے میں کاروبار واسطے مکہ چھڑ کے دور مسافر بن لگے ہوا تے میں اپنی بیوی نو کیا ہے اے اللہ دی بندی میں کاروبار واسطے باہر جانے ہیں 2-3 سال واسطے وانڈے جانے ہوا جیسے ساڑھے ویر مسافر باہر کوئی مکے چلا جاندہ ہے کوئی سعودیہ جاندہ ہے کوئی دبئی جاندہ ہے کوئی امریکہ جاندہ ہے اے مختلف ملکان دے سفر کر جاندے میں تاکہ اسی اپنے کرنا کاروبار نظام اچھا چلائی ہے تے کہندے اللہ دے نبی جی میری بیوی امید نہ لے تے میں انہوں کہ میں تے سفر کر جانے کاروبار کر کے
پچھو اللہ تینوں بیٹا دے دے او دی خوب سنبھال کرنی ہے، او دی دیکھ بھال کرنی ہے، تربیت چنگی کرنی ہے۔ تے اگر اللہ تینوں بیٹی دے دے اللہ تانوں بیٹی عطا کر دے جمدی نو ہی مار دینا۔ استغفر اللہ ربی۔ کہنے لگے میں اپنی بیوی نو ایک نصیحت کر رہا، بیٹا ہوئے تے ان کی خوب سنبھال کرنی ہے، بڑا پیار محبت کرنا ہے، اور اگر بیٹی پیدا ہو جائے فوراً ہی مار دیں، ختم کر دیں۔ استغفر اللہ ربی۔ تو پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کہنے لگے اللہ دے بندے پھر کی بنیا، کہنے لگے اللہ دے نبی جی میں تے کاروبار واسطے چلا گیا، 2.5-3 سال کئی عرصہ لگ گیا تے میں کاروبار کرتا رہا، کاروبار کرنے تو بعد جدوں میں گھر واپس آیا وا، گھر پہنچیا وا تے ویکھے امی ایک بے بچی پھر رہی ہے، امی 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 دی آوازاں لگا رہی ہے، تے امی نے دسیا پتر تیرے ابو جی آ گئے میں تے میرے گلے لگ جاندی ہے، میرے نال لاڈ محبت بنے کرتی ہے، اور میرے دوستو ویکھنے آ جائے تجربہ کر کے ویکھنے آ جائے گھر دے اندر جدوں داخل ہوئی ہے بیٹیاں سینے لگ جاندیاں نے، بیٹیاں چھاواں بن جاندیاں نے، اب بیٹیاں اگے جلدی نال سینے لگ جاندیاں نے، بیٹیاں اگے بڑھ کے پوچھدیاں نے ابو جی پانی لے آئی ہے، ابو جی فلاں چیز لے آئی ہے، ابو جی دے ہاتھوں سامان پکڑ لیندیاں نے، ماں باپ دا استقبال کردیاں نے۔ تو میرے دوستوں کے اللہ دے نبی نو کہنے لگے اللہ دے نبی جی اے بچی نو میں ویکھیا ہے تے بچی میرے نال بڑے لاڈ کردی ہے، بڑا پیار بڑی محبت کرتی۔ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان لگے اللہ دے بندے پھر ہی بنیا، کہنے لگے اللہ دے نبی جی کچھ عرصہ بچی میرے نال نہیں، میرے دے نال پیار پہ گیا ہے تے میں اپنی بیوی نو کیا ہے اینو مارے کبھی، کہنے لگے مینوں اتنی پیاری لگی میرا مارن جی نہیں کیتا، اس واسطے میں تینوں مارنا گوارا نہیں کیتا۔ کوئی بھی ماں ہوئے بچہ لگڑا لولا محتاج ہوئے کوئی بھی ماں اپنے بچے نو نہیں مارے گی ہے۔ تو میرے دوستو ایہو جے ظالم نے اے جن نے ظلم کیتا ہے تے کہہ رہے اللہ دے نبی جی وقت گزر دیا میں مکے دے بازاراں دے اندر نکلیا کردا تے لوگ مینوں تانے میں ماریا کردے، لوگ کیا کردے بچی والا تریا ہوندا ہے، اے دھی والا لگا ہوندا ہے، اے بیٹی والا آ رہا ہے، اے میرے نال لوگ میں گل بات نہیں سی کردے، کسے سرکار دے مجلس اندر میں چلا جاؤندا تے لوگ مینوں اتھوں اٹھا دے کہندے چل تیری کوئی وقت نہیں، تیری کوئی عزت نہیں، تو بیٹی والا ہے۔ اے اللہ دے نبی جی لوگوں نے مینوں میرے تانے مار مار کے میرا دل پتھر کر دیتا ہے، وقت گزر دیا ایک دن ایویں دا ویلا آیا میرا دل پتھر ہو گیا تے میں اپنی بیوی نو کہہ رہا میری بیٹی نو تیار کر دیا، میری بیٹی نو کپڑے پہنا دیا، میں اپنی بچی نو سیر و تفریح کروان واسطے جانا چاہنا ہوا۔ تو میرے دوستو پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو یہ بندہ واقعہ سنائی جا رہے ہیں، کہنے لگے میں کئی کلاڑی لے لئی اپنا سوٹا ٹوئے مارن والا سامان لے لے آئے تے میں تو سفر شروع کر دیتا ہے، چل دیا کدی بچی میرے اگے دوڑتی ہے، کدی بچی میری انگلا پکڑ کے چلتی ہے، اے بچی لاڈ کرتی جا رہی ہے، کدی میرے کندھیاں تے بہ جاندی ہے، اے سفر کرتے مینوں پر اس بچی تے رحم نہیں آیا، مینوں ترس نہیں آیا، میں ایک مقام تے جنگل دے اندر پہنچ جانا وا تے جا کے ٹویا مارنا شروع کر دینا وا، ٹویا مار دیا ٹویا مار کے تھک گیا تے باہر آ کے بیٹھ جانا وا۔ اے میری ننی ننی بچی چھوٹے چھوٹے ہاتھوں نال میرے کندھیاں تو مٹی پئی ہے، مٹی دور کری جا رہی ہے، بچی میرے نال لاڈ کری جا رہی ہے، پیار محبت دیا گلا کری جا رہی ہے، بچی نو ایک وارا نہیں باپ دے جسم تے مٹی کوئی بچیاں صاف کر دیا نے، اے بیٹیاں اتنی محبت کر دیا نے، تے کہندے اللہ دے نبی جی
میں پھر کو گھڑے دے اندر داخل ہو جانا مٹی کٹی جا رہے آواز اے شام ہوندی جا رہی ہے بچی کہندی ابو جی اتھوں کی تلاش کری جا رہا جو ابو جی کر چلیے ٹائم دیر ہوئی جا رہی ہے اے ننی منی بچی چھوٹیاں گلاں کرنے والی میرے نال پیار محبت دیاں گلاں کری جا رہی ہے پر میں اپنا کم کری جانا گڑا کھود کے پارا کے بیٹھنا تے بچی آکے میرے گڑے دوے ہاتھ پیر گئے تے میرے نال لاڈ تے محبت کرنا شروع کر دندی ہے پیار کرنا شروع کر دندی ہے تے لیکن میں نو رحم نہیں آیا میں اپنی بچی نو بازواں تو پکڑیا تے گڑے اندر سٹ دیتا ہے استغفر اللہ ربی گڑے اندر سٹیا پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی آنکھیں جو پانی آنا ہی جو آنے شروع ہو گئے تے صحابہ اکرام بیان کرتے ہیں کہ اولاد والے تو کتھوں آیا بس کر اللہ دے نبی نو ہو نہ روا حدیث دے اندر لکھیا ہے کہ اللہ دے نبی اس تو پہلے نہ کدے بھی نہیں روئے جنہ بچی دے دکھ دے اندر روئے نہ کدے بھی نہیں روئے جنہ پکی بچی دے حق دے اندر آنسو بہائے تو میرے دوستو پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمان لگا اے بچی دے اتے میں مٹی پانی شروع کر دیتی ہے اے بچی کھڑی ہوندی ہے تے ابو دیا صداواں دیندی ہے پر میں اپنی بیٹی تے رحم نہیں کرتا ترس نہیں کھاؤندا تے اینو پور دیا میں اینو پور دیتا ہے تو میں اپنی بیٹی نو پہ پوری جا رہے ہیں دبائی جا رہے ہیں اس بچی تے میں کوئی رحم نہیں کیتا تو پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے اندر میں پھر کی بنیا کہنے لگے اللہ دے نبی جی جدو کل تک مٹی آ گئی اے بچی نے بڑے ترلے پائے نے بڑے واسطے دیتے نے ابو میں نو معاف کر دے ہو کیڑی غلطی ہوئی ہے میں نو معاف کر دے ہو پر میں نو ترس نہیں آیا رحم نہیں آیا اے بچی چیخا مار دی نو میں دب دیتا ہے زندہ ترگوز کر دیتا ہے تو میرے دوستو اہل دل نے ترجمہ کیتا ہے ایک دن میں اپنی بیٹی نو پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہنے لگے اس حدیث اہل دل ترجمہ کرتا ہے ایک کہہ رہی ہے نہ میں رواں نہ میں پیسے منگوا نہ میں رواں نہ میں پیسے منگوا تے نہ میں تیرے کول آوا اے بابل نہ چھڑ کے جائی منو اے بابل چھڑ کے نہ جائی منو تے میں روندی مر جاؤں جس دن روز قیامت ہوسی اور جس دن قیامت روز قیامت ہوسی تے اللہ دے دربار اور جس دن روز قیامت ہوسی تے اللہ دے دربار لب لوانگی ابو میں تینو اور لب لوانگی ابو میں تینو تے لے لوانگی بدلے سوار اے کفار دی روش کفار نے کام کیتے اپنیاں بچیاں نو زندہ درگوز کیتا میاں والی دے علاقے دے اندر اس ظالم نے کلمہ پڑھنے والا محب رسول اخوان والا عاشق رسول اخوان والا انہوں نے اس کا کفار دی روش نو اپنا دیا ہے اپنی بیٹی نو پنج پھیر مارتے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اور میرے بھائیو بیٹیاں رحمت نے ماں باپ دے کر پیدا ہون تو رحمت
رحمت ہویا کرتی ہے. جوان ہو جان تے پائیاں دی غیرت بن جاندیاں نے اور نکاح ہو کے اپنے شوہر نال چلیاں جاندیاں نے انہاں دی عزت بن جاندیاں نے اور جدوں بچہ جنم دیندیاں نے بچیاں دی ماں بن کے اون دے پیراں تھلے اللہ نے جنت دی. اینا مقام ہے. اس واسطے میرے بھائیو بیٹیاں نال پیار کریا کرو, بیٹیاں نال محبت کریا کرو. تو رب ذوالجلال نے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا. اللہ فرما رہے ہیں جنوں چاہواں میں بیٹیاں دیواں, جنوں چاہواں بیٹے دیواں. یہب لمن یشاء الذکور, جنوں چاہواں بیٹے دینا او یزوجہم ذکرانا و اناثا, جنوں چاہواں بیٹیاں دیواں بیٹے دیواں. رب دا قرآن او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما. جنوں چاہواں کچھ بھی نہ دیواں میں رب ذوالجلال دے اختیار نے. اس واسطے میرے بھائیو رب بیٹی دے دے تو شکر ادا کریا کرو. میری پہلی بیٹی جدوں ہی میرے نال خود بھی تھی, میں کروں 12 سال اللہ نے اب میرے گھر رحمت کی تھی. بیٹی پیدا ہوئی تھی, امی جی دا فون آیا بیٹا پریشان نہیں ہونا, غم زدہ نہیں ہونا. میں امی جی کی ہو کہنے لگے بیٹا اللہ نے بیٹی عطا کی تھی تے میں امی جی اللہ دا بڑا شکر ہے مینوں ابو جی کہن والا جی آ گیا. تو میرے بھائیو بیٹی دے پیدا ہوتے پھر خوشی کی تھی, پوری برادری نے بلایا, بیٹیاں دی اسی خوشیاں کرنے عقیقے کرنے دعوتاں دینے تے بیٹی دے بھی خوشی کریا کرو کہ رحمت ہویا کرتی ہے. تو اس واسطے میرے بھائیو اللہ ذوالجلال بیٹیاں دیاں بہناں دیاں عزتاں کرنے دی توفیق عطا فرمائے, انہاں کا دیکھ بھال کرنے دی توفیق عطا فرمائے. آمین. وما علینا الا البلاغ.